تیرا مہمان آیا ہوئے سگریٹ پسند نہ کردا ہوئے تو او دے سامنے سگریٹ نہیں پیندا تیرا مہمان آیا ہوئے او دی خاطر اپنی دکان بند کر کے مہمان دی عزت کردا تیرا مہمان آیا ہوئے اپنے کم کار چھڈ کے اس مہمان نو ٹائم دینا تیرا مہمان آیا ہوئے اپنی ڈیوٹی تو چھٹی لے کے یا باغی شر اکثر میں رب دا مہمان آیا ہویا ہن تے چھڈ دے سگرٹاں پین والے آ ہن تے نسوار تے بیڑے میں چھٹی دے دے ہن تے رمضان دا حیا کر ہن تے رمضان دی عزت کر میں رب دیاں نافرمانیاں چھوڑ دے اوے جٹا 11 مہینے بڑا جٹا کا کر لے آئی بہت کچھ کما لے آئی ہن رمضان دا مہینہ آ گیا ہن کچھ میرے مہمان نوی ٹائم دے دے اور ماسٹر سکول وچ بڑا پڑھا رہے آئی ٹیوشناں بڑیاں پڑھا لیاں نہیں ہن تے میرا مہمان آ گیا 11 مہینے پڑھاندا رہے ہیں ہن ذرا اے دی عزت دے اندر اینوں ہی کچھ ٹائم دے دے او سٹوڈنٹاں بڑیاں تعلیماں حاصل کر لیاں نہیں دنیا دیاں کتاباں بڑیاں پڑھ لیاں نہیں ہن میں رب دے قرآن نو ذرا پڑھ کے ویکھ میں تینوں دنیا آخرت دے خزانے تے کامیابیاں عطا کر دیاں گا او وکیلاں بڑیاں وکالتاں کر لیاں نہیں یا باغی شر اکثر بڑے جھوٹ چل گئے نے 11 مہینیاں دے اندر ہن رمضان آ گیا ہے رمضان دی عزت رمضان دا حیا کر کے کچھ تے ہن چھڈ دے نا فرمانیاں ہن تے کچھ بدل جا اس رمضان دا تے حیا کر لے اوے دکاندارا بڑیاں میں کمائیاں کر لیاں نہیں بڑا کٹھا کر لے آئی یا باغی شر اکثر ہن تے دکان نو بند کر دیا کر نماز ٹائم ہن جو اذان آوے اپنی دکان نو تالا لا لیا کر ہن جو اذان آوے ہن تے کاروبار دی جان چھڈ دیا کر اوے مارکیٹاں نو آباد کرن والے ہو بازاراں نو آباد کرن والے ہو یا باغی شر اکثر ہن تے اللہ دے گھراں نو آباد کرو میرا مہمان آ گیا ہے اس میرے مہمان دی عزت دے اندر ذرا اپنی مارکیٹاں بند کر کے میرے گھراں نو آباد کر لو میں تواڈے گھراں نو آباد کر دیاں گا او دنیا دیاں کتاباں تے ڈیڈیاں دے مطالعے کرن والے ہو اخباراں تے رسالیاں دے مطالعے کرن والے ہو ہن رمضان آ گیا ہے ہن تے ذرا میرے رب دے قرآن دا مطالعہ کر لو میں تواڈے گھراں وچ برکت تے خیر دے خزانے عطا فرما دیاں گا آپ نے فرمایا رمضان دی ہر رات نو اللہ فرشتے بھیج دے اللہ فرشتیاں نو کہندا ہے فرشتے ہو شاید میرے بندے بھول جان شاید میرے بندیاں نو یاد نہ رہے شاید میرے بندے نہ رمضان دیاں راتاں نو سو کے گزار دین شاید میرے بندیاں نو رات دیاں نیندراں اوویں یاد آ جان یاد کرواؤ میرے بندیاں نو اوے بندے اے عام مہینے نہیں چل رہے اے رمضان دا مہینہ چل رہا جے اے میرا مہمان آیا ہویا جے اینو سو کے نہ گزار دیا جے اینو گپ شپ دے اندر نہ گزار دیا جے عزت کرو میں رب دے مہمان دی عزت کرو ہاں اساں کی عزت کیتی ہے رمضان آ گیا ہوٹل دے باہر کناتاں لا لیاں اے گھوٹے بادام والے نے کناتاں لا لیاں اے جی اے جڑے کولڈ ڈرنکس جڑے پیندے پلاندے نے جوس کارنر والے نے کناتاں اوے کنات کیوں لائی اے پردے اگے کیوں لائے نہیں کہندا جی مسئلہ اے وے اے جڑے ساوی وردی والے چٹے ڈالے والے نہیں ودے اے کدے کدے تنگ کردے نے تاں کنات لائی اور پولیس والے تنگ کردے نے کدے کدے نا اے تاں کنات لائیے انہاں دے ڈر دی وجہ تو کناتاں لائیاں نے جے انہاں دا ڈر نہ ہوندا پھر اس ظالم نے کھلے عام سارا کچھ تقسیم کرنا سی بیچنا سی دے ہوٹل بھی کھلے رہنے سن رب دا کوئی ڈر نہیں پولیس والیاں دا ڈر دل وچ موجود ہے کی عزت کیتی ہے رمضان المبارک دی کی عزت کیتی ہے اس مہمان دی کئی بابے آندے پھر دے انہیں قاری صاحب ذرا والدین دا احترام تے بیان کریا جے کیوں اے جڑے منڈے نے نا نیانے انہاں تنگ کیتا ہویا ہے انہاں جینا خوار کیتا ہویا ہے جین ہی نہیں دے دے انہاں نو ذرا ابے اماں دا احترام تے دسو اپنا احترام تینوں یاد ہے رب تے مہمان دا احترام یاد نہیں تو سگریٹ تو نہیں رکیا کی عزت کیتی ہے رب تے مہمان دی سگریٹ دی وجہ تو روزہ چھڈی پھرنا آندہ جی میرے بی پی دا مسئلہ میں روزہ چھڈی پھرنا چھوٹی چھوٹی بیماری تو روزہ چھڈی پھرنا تینوں نہیں پتا روزہ چھڈنا کتنی بڑی بربادی دا سبب ہوندا ہے
عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ فرماندے نے جڑے بندے نے جان بوجھ کے زندگی ایک فردی روزہ چھڈیا، ایک ساری زندگی جو بندہ روزے رکھتا رہے نا، فرضی نہیں نفلی روزے، پورے سال دے اندر کوئی ایک دن بھی نہ چھڈے، ہر روز بندہ روزہ رکھے، ایک فرضی روزہ جڑا جان بوجھ کے چھڈے ہے، ساری زندگی دے روزے اس ایک فرضی روزے دے ثواب نو نہیں پہنچ سکتے، ساری زندگی دے روزے اس ایک فرضی روزے دا مقابلہ نہیں کر سکتے۔ چھوٹے چھوٹے مسئلے تو میں جی روزہ چھڑیا ہوئے ہیں، اور سفر کرن والے رک جاؤن سفران تو بڑیاں گڈیاں چلا لیاں نہیں، بڑے سفر کر رہے نہیں، یا باغی الخیر اقبل و یا باغی الشر اقصر، بڑے سفر ہو گئے نے، بڑا کچھ کما لے کھٹ لے، ہون رمضان دا مہینہ آگے، ایدی عزت کر، ایدہ احترام کر، کیویں عزت کرنی ہے، کیویں اسی جاننے آزا بڑا احترام کیتا رمضان دا۔ رمضان بھیجیا کیوں ہے اللہ نے، وجہ کی سی، اللہ نے قرآن کریم دے اندر خود وجہ بیان فرمائی ہے، کیا وجہ ہے؟ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اعلان فرمایا، یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ رمضان اس وجہ تو بھیجے ہے، رمضان میرا مہمان اس وجہ تو آیا ہے، لعلکم تتقون، تاکہ تھوڑے دلوں دے اندر میں اللہ دا ڈر آ جائے، تاکہ تھوڑے دلوں دے اندر اللہ دا خوف آ جائے، تاکہ تھوڑے دلوں دے اندر پرہیزگاری آ جائے، تاکہ جھوٹ تو پرہیز کر لو، تاکہ حرام تو پرہیز کر لو۔ اللہ نے روزے اس وجہ تو فرض کیتے نے بھوکیاں رکھن واسطے نہیں،